اللہ بادشاہ ہے تیرا اللہ پاک ضرور ہے انا موہ تے لکھا مان سلام کی حال ہے کبل اچ ڈیرا ہونا روح تے بت دا جھیڑا ہونا پتر پتر انسان روزہ رکھدا ہے نماز پڑھدا ہے سخاوت کرے ہاتھ نال کندا ہاتھ اٹھا کے دکھا دے شابا دے زبان مسلمان بھائی نماز دا سجدہ کردا ہے شابا دے زبان پتر ایک نماز دا سجدہ کیتا ہے ایک اللہ دی عبادت کیتی ہے دو منٹ سانو بند کر باندراں نو کٹھیا کر میرے نبی کا ایک لکڑی ہے لکڑی دی بنا دے تکڑی ایک تکڑی دا تول کر ایک رب نو یاد کرو بے زبان ایک حیوان جانور ہے پتر ایک اللہ دی عبادت کیتی ہے پتر دو انسان بند کر آندرا نو کٹھیا کر چلو بے زبان ایک حیوان جانور ہے پتر آسرے کی دنیا بن آسرے کا خدا پر والے رب دے گا تیری بند چھوڑا پتر وہ منزل سوکھی آ منزل ایک اوکھی پتر اس منزل تے چل پتر ایک آسرا رب دا لے کے چلو بیٹا رب دادا بے پرواہ وگدی تھل کرے تھل ایک اور اوکھی منزل تے چل ایک رب نو یاد کر کے خوف نہیں کر خوف کر گیا من پاپی دا تو کر گیا ایک بھکے پیٹ دا خوف اترے پیٹ نہ ہوندا مالک کچھ بھی نہ بناندا اترے ایک پیٹ دی خاطر تو اے سولی تے جا رہے ہیں چل بیٹا تو رب نو یاد کر کے چل درد وند داتا تے بے درد کسائی نہ جند جانے اپنی تے نہ جانے پرائی چل پتر اس منزل تے بھی چل ایک رب دا آسرا لے کے آسرے کی دنیا بن آسرے کا خدا پر والے اڑ جاندے بے پرا دا ہوندا اے خدا شرا دے تیرے رب نوں یاد کر کے گیا بیٹا اے منزلاں تیریاں سوکھیاں پتر بس دی چھتے چڑھ جانا سوکھا اے سولی تے چڑھ جانا اوکھا اے پتر اے منزل تے بھی گیا سب تو ایک چھوٹی منزل اس دے اتے ساہ بند کر آندرا نو کٹھیا کر ایک اللہ دی عبادت کرو پتر اس منزل تے جائے گا اے سبھی جوان جس دی مچھ پر راجے سینے پر خوف خدا اے پتر تیرا خوف بچیاں والا ایمان والا کرے گا تو اس منزل تے جائے اے بابا جی ذرا چھوٹا جیا پاگا جی دے اتے بے زبان جائے کہ کھول دی پتر اس منزل تے جائیں گا سبھی جوان تیرا کرن گے اچھی لمبی لال کھجور چڑھ جاوے تے بھرپور ہے ڈگ جاوے تے منکا چورو چور ہے چلو بیٹا اس منزل تے چل کچاری حق دی حق لئیے ایتھے جھوٹ دی نہ کوئی دلیل ہووے ایتھے کم نی یار سفارشاں دے بھاوے موسیٰ تے بھاوے خلیل ہووے جڑا حکم آ جاتا طرفو رب دی وہی مڑ کے کدے نہ اپیل ہووے پر رفیق مقدمہ کدی نہیں ہاردا جدی طرفو محمد پاک وکیل ہووے چلو بیٹا ایک رب نو یاد کر کے خواب نہیں کر خواب کر گیا من پاپی دا تو کر گیا ایک بھوکے پیٹا خواب شبا بیٹا ایک رب نو یاد کر کے دیا ایک رب دا آسرا لے کے یار ایک جوان جس نے پاک محمد دا لڑ پڑی ہے بھج بحث تو بڑی ہے دو دک مول نہیں سڑی ہے یار پڑھ کے کلمہ پاک محمد مصطفیٰ دا کہندا یار تیرے تماشے لکھے نہیں
کلمے نبی دی نیاز کر کے تینوں میں دینا سبھی زمانہ دے پیراں تے سر لگ کے جھک جاؤ غریب ہو جا شاوا بے زبان چھا بکرے یار جس نے پاک محمد دا لڑ پھڑے بھج بحث توڑے دوزک مول نہیں سلے چلو بے زبان بکرے حوان جانوارے سبھی زمانہ دے روز چالتے ہو